بسم اللہ الرحمن الرحیم۔ سجنو تے مترو، مریم نواز دی قیادت وچ پنجاب نے جس تیزی نال ترقی دا سفر کیتا، ایہدی ماضی وچ کوئی مثال نہیں ملدی۔ میں اوہناں دی سرکار تے ٹیم نوں داد دیواں گا کہ اوہناں نے تنقید تے سازشاں دے باوجود اپنے ٹارگٹ نوں چھڈ کے اوس گندی سیاست دا حصہ نہ بنن دا فیصلہ کیتا، جیہڑی عام طور تے ساڈیاں سیاسی جماعتاں دا پینڈا ودھا دیندیاں نیں۔ مریم نواز دے ایہناں کماں وچوں جیہڑا ساڈے لئی بہت زیادہ سراہن یوگ اے، اوہ پنجابی بولی دی ترقی تے ایس زبان نوں اپنی بولی قرار دے کے ایہدے اتے مان کرنا وی شامل اے۔ اس توں پہلاں خواہ پنجاب دے حکمراناں دا تعلق نواز لیگ نال ہی سی، پر اوہناں نے کدی وی اپنے کلچر تے بولی نوں اس طرح اختیار نہیں کیتا جیویں مریم نواز ہوری اس نوں اپنی شان تے عزت قرار دے رہی ہن۔ ہن پنجابی بولی نوں سکولاں دی مڈھلی تعلیم توں پڑھان دا جیہڑا فیصلہ ہویا اے، ایہہ وی بڑے عرصے توں ساڈا مطالبہ رہیا اے۔ پنجاب اوہ واحد صوبہ سی جتھے دی بولی سکولاں کالجاں دے نصاب دا حصہ نہیں سی۔ نصاب دا حصہ کی ہونا اے، بعض ادارے تاں پنجابی بولن اتے پابندی لائی کھلوتے سن۔ ایہناں وچوں تہانوں یاد ہووے گا، بیکن ہاؤس والیاں نوں اساں پنجابی تحریک دے پلیٹ فارم توں چنگی طرح نتھ پائی سی۔ تسی احساسِ کمتری دا عالم ویکھو کہ اس سکول سسٹم دے مالکاں دا تعلق جس بولی نال اے، جس دھرتی اتے وسدے رہ تعلیم حاصل کیتی، اخیر وڈے کاروبار شروع کیتے، اوسے بولی نوں ایہناں نے نند کے اک پاسے رکھ تا۔ جد اساں ایہناں دے خلاف تحریک چلائی تے پہلاں ایہناں نے دھمکیاں ہی دتیاں، فیر آکھیا احتجاج کرن والیاں نوں عدالتاں چ گھسیٹاں گے، تے اخیر ہتھ جوڑ کے پنجابی بولی تے لائی گئی پابندی واپس لے لئی گئی۔ ساڈی مسلسل جدوجہد دا نتیجہ اے کہ اج کوئی وی تعلیمی ادارہ پنجابی بولی توں لانبھے ہو کے نہیں رہ سکدا۔ اوہ ادارے جیہڑے اپنے آپ نوں ماڈرن تے جدید اکھواندے نیں، اوتھے وی پنجابی بولی دیاں کلاساں ہون دے نال نال اس دھرتی دے کلچر the promotion دا سلسلہ جاری اے۔ میں لمز یونیورسٹی دی مثال دیواں گا، جنہے پنجابی بولی دا اک شاندار شعبہ قائم کر رکھیا اے، جتھے میرے متر پیارے زاہد حسن وی پڑھاندے وی نیں۔ لمز یونیورسٹی دا پنجابی بولی ول آؤنا اس گل دی دلیل اے کہ ساڈا اشرافیہ اکھوان والا طبقہ ہن اپنی اصل ول پرت رہیا اے۔ جس دن لمز یونیورسٹی نے پنجابی بولی پڑھان تے اپنے پڑھیاراں نوں اس دھرتی دی ریت نال جوڑن دا اعلان کیتا سی، اسی پنجاب ہاؤس وچ خوشی دا اظہار کیتا سی۔ حالانکہ نہ تے میں لمز یونیورسٹی دی انتظامیہ توں واقف ہاں تے نہ ہی اس کلاس which میرا کوئی زیادہ میل ورتن اے۔ آپاں مزدور ٹائپ لوک ہاں، اجیہے پینڈو جیہڑے اپنی دھرتی دی گل کر کے، اس دھرتی دی بولی دا دفاع کر کے تے اس بولی دی صحافت دا جھنڈا چک کے آزادی دا سفر کردے آئے ہاں۔ اللہ خیر کیتی تے اوہناں آخری ساہواں تیکر اساں ایہو ہی کرنا اے۔ نہ اچے لوکاں نال تعلقداری دی خواہش تے نہ ہی کوئی اجیہا احساسِ کمتری کہ کسے وڈے بندے نال تصویر لوا کے اپنے آپ نوں وڈا سمجھیے۔ میرے لئی ایہہ بڑی مان دی گل سی کہ لمز یونیورسٹی جیہا ادارہ ساڈی بولی the promotion لئی اوس راہ تے آ رہیا اے، جیہڑی راہ ساڈی سرکار سمیت ہر اوہ ادارہ بھل گیا سی، جیہڑا اس دھرتی دے احسان لے کے، اس دھرتی دی بولی نوں ہی کنڈ کر کے اپنے آپ نوں جدت تے ماڈرنزم دا ترجمان سمجھدا سی۔ لمز یونیورسٹی مگروں کئی ادارے نیں جتھے آہستہ آہستہ پنجابی بولی دا رنگ جم رہیا اے، پنجابی رہتل دی عکاسی ہو رہی اے تے اس دھرتی دے کلچر نوں ساڈے طالب علم اختیار کر کے اس تے فخر کر رہے نیں۔ سجن پیاریو، اساں پنجابی تحریک دے سفر اج توں 50 ورھے پہلاں شروع کیتا سی۔ ایہہ اوہ زمانہ سی جدوں پنجابی بولی نوں جاہلاں تے اجڑ لوکاں دی زبان آکھیا جاندا سی۔ اسی جس سرکاری ادارے چ گئے یا جس سیاسی جماعت نال پنجابی بولی دی گل کیتی، بیشتر اوہ سن جنہاں ساڈا مذاق اڑایا۔ پر فیر اسی اپنے پیراں تے کھلوتے رہے تے اپنے مشن نوں نہیں چھڈیا۔ گل مشتاق بٹ the تحریک توں شروع ہوئی تے اخیر اج پنجاب ہاؤس اس تحریک دا وڈا مرکز اے۔ رب تعالیٰ دا لکھ لکھ شکر اے کہ اوہنے سانوں ہر میدان سرخرو کیتا۔ پنجاب سرکار ہووے یا فیر اوہ سیاستدان جیہڑے پہلاں پنجابی بولی یا پنجابی ہون تے شرمندگی محسوس کردے سن، اج اوہ سبھے لوک پنجابی وچ ٹویٹ وی کردے نیں تے اس بولی دا مقدمہ وی لڑ رہے نیں۔ ایہہ کوئی اک دیہاڑے یا کسے جادو دا اثر نہیں، بلکہ ایہدے پچھے کئی دہائیاں دی محنت تے اوہ تحریک اے جس تحریک نے مسلسل مشکلات دے باوجود ہار نہیں منی۔ اج جیکر پنجاب سرکار اس دھرتی دی بولی دی گل کر رہی اے تے میں ایہدا کریڈٹ ہر اوس شخص نوں دیواں گا جیہڑا پنجابی تحریک شامل رہیا، جنہے پنجابی بولی لئی اپنا سب کجھ قربان کیتا تے اس تحریک نوں کمائی دا ذریعہ نہیں بنایا۔ خاص کر اوہ لوک جنہاں نے ایہہ تحریک شروع کیتی، جنہاں نوں اس تحریک لئی اپنے سرمائے سنے وقت تے عزت وی خرچ کرنا پیا، اوہ سبھے ساڈے ہیرو نیں۔ سجنو، جتھے اج پنجابی بولی دوبارہ اپنا مقام حاصل کر رہی اے، اوتھے میں سرکاراں نوں ایہہ وی عرض کراں گا کہ پنجابی دا جھگوچی لہجہ ہووے یا فیر ملتانی، ایہہ دوویں پنجابی دی شان نیں۔ بلکہ بعض روایات دے مطابق تاں ایہہ دوویں لہجے پنجابی بولی دا اوہ پچھوکڑ نیں، جیہدیاں جڑھاں ہڑپہ تے سیالکوٹ دے تاریخی حوالیاں وچ وی لبھدیاں نیں۔ میں سرکاراں نوں آکھاں گا کہ پنجابی بولی دی جان تے عظمت دا نشان ایہہ دوویں لہجے وی وکھری بولی یا زبان نہیں۔ ایہہ ساڈی سانجھی ثقافت دا حصہ اے، جیہڑی ہزاراں ورھے پرانی اے۔ اوس ثقافت دا حصہ جیہڑی گھٹو گھٹ 5000 سال پرانی ہون دا ثبوت دیندی اے۔ ہن جیکر کوئی 100-200 سال پہلاں کسے حملہ آور دے نال آ کے ایتھے وسن والا ایہہ دعویٰ کر دیوے کہ ملتانی یا جھگوچی لہجے تاں وکھریاں زباناں نیں، ایہناں دی رہتل وکھری، تے کم از کم تسیں تاریخ نوں مسخ کرن والے ایہناں کھچاں دیاں گلاں چ بالکل نہیں آؤنا۔ پنجاب پشاور توں لے کے سندھ تک اکو اے۔ ایہدی رہتل اک، بولی اک، جیہدے کئی روپ نیں۔ جیویں عربی زبان دے وکھو وکھ لہجے نیں، اونج ای پنجابی بولی وی اپنی وسعت پاروں کئی لہجیاں دی ماں اے۔ ہن ایہناں لہجیاں نوں وکھریاں زباناں آکھن والے اس زبان دے نال نال اس دھرتی دے خلاف وی سازشاں کر رہے نیں۔ اس سازش دے خلاف پنجابی تحریک بڑی مضبوطی تے دلیلاں نال کھلوتی اے۔ اسیں ایہہ سازش کامیاب نہیں ہون دینی تے اپنی بولی دے کسے حصے نوں کوئی ہور ناں نہیں دین دینا۔ ہن سرکاراں دا فرض اے کہ ایہہ سازش نوں ناکام بنان دے نال نال صوبہ ونڈن دیاں سازشاں کرن والے جیہڑے قوم پرستی دے ایجنٹ نیں، جیہڑے سدھوزئی نوں اپنا ہیرو آکھدے نیں تے ایہدے نال نال ہندوستانی وزیر دفاع راجناتھ سنگھ دے ایجنڈے دی تکمیل کر رہے نیں، ہندوستانی ایجنسی را دے ایجنٹ، ایہہ بدبخت نہ تے پنجاب دے سکے نیں تے نہ ای ایہناں نوں پاکستان دا وجود برداشت اے۔ ایہناں سازشاں دا مکو ٹھپن لئی پنجابی سوجھواناں نوں ہر فورم اتے تاریخی حوالیاں تے دلیلاں دے نال موجود ہونا چاہیدا اے۔ ایہدے نال نال ساڈیاں سرکاراں نوں وی ایہناں نوں سوتر کرن دی سختی اختیار کرنی چاہیدی اے، کیوں جے پنجاب دے خلاف سازش ساڈے دیس پاکستان دے خلاف سازش اے۔ پنجابی بولی وچ مختلف سلوگن لا کے سرکار نے چنگا قدم چکیا اے، پر یاد روے کہ جھنگ یا ملتان وچ پنجابی بولی دے لہجے نوں کسے ہور نام نہاد زبان دا ناں نہ دتا جائے۔ اس دعا نال اجازت دیو کہ رب سچا ساڈے دیس دی رہتل نوں، ایہدی بولی نوں ہمیشہ قائم دائم رکھے۔ ایہدے خلاف سازشاں کرن والے بدبختاں نوں ناکام کرے تے صوفیاں دی دھرتی نوں ہمیشہ امن تے محبت دا گہوارہ بنائی رکھے۔ جیوے میرا شہر لاہور، وسے میرا ملتان تے پشاور، جگ جگ جیوے میری جند، میری جان، میرا سوہنا شہر ملتان۔ فیر ملاں گے، اجازت دیو، رب راکھا۔